فلولا أنه كان من المسبحين للبس في بطنه للبس في بطنه إلى يوم يبعثون. قرآن تیری عظمت تو صدقے جڑے تینوں پڑھ گئے اللہ انہاں دے درجات بلند فرما دے. حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ، مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ، حضرت یزدانی شہید، حضرت علامہ شہید قرآن پڑھن والے پڑھ گئے اللہ انہاں دیاں قبراں تے اپنی رحمت دی برخا نازل فرما. اے بھی قرآن تے قرآن تیری عصمت تو قربان. غور کر لفظاں تے پتر خواب نہ دسی، دل وچ گل آئی کہ پترا میں تیرا باپ ہاں، تیری خواب اگاں نکل دی جائے گی شیطان دھال آ لے گا، شیطان کوئی نہ کوئی تیرے بارے پلانی کروائے گا. اللہ اکبر، اے باپ ہی ہے جنہوں مستقبل دا خیال ہے. آل ابراہیم انک حمید مجید. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. حضرات و حاضرین، حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا، فعال لما یرید، علام الغیوب، علی کل شیء قدیر. درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک، میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار، لا تعداد، بے حد و حساب اللہ اپنے آخری نبی، آخری رسول، آخری پیغمبر آمینہ دے لال، شیما دے ویر، بدر منیر، جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پہنچائے. صاحبو، ساتھیو، مسلمان بھائیو، انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں، بہنوں، بیٹیوں، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر میری ذاتی طور تے بڑی عجیب جی کیفیت میں محسوس کر رہا.
میرے انتہائی قابل صد احترام مشفق اور شفیق اور چھوٹے بھائی، جو کہ میں انہاں دے والد محترم انہاں واسطے بھی دعا گو ہاں کہ انہاں دی خواہشات دے مطابق اللہ نے اج انہاں نوں ممبر رسول تے کھڑا کیتا ہے۔ یقیناً بہت بڑا اے ورثہ ہے، اور میرے پیارے بزرگ مناظر اسلام حافظ محمد عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ انہاں دیاں دعاواں دا صلہ اور ثمر کہ اج مولانا الشیخ عبداللہ ساجد حفظہ اللہ تعالی قرآن و سنت دیاں باتاں تواڈے گوش گزار کردے رہندے نے۔ یقیناً جو انہاں نو اللہ نے ملکہ عطا کیتا ہے، میرے مالک نے جو کرم، جو فضل، جو اپنیاں رحمتاں انہاں نو دتیاں نے، اور تواڈا انہاں دا ایک بہترین تعلق دینی بنیاد تے کہ تواڈے او خطیب نے اور تسی انہاں دے معزز سامعین ہو۔ میں انتہائی مختصر اس وقت دے اندر سوچ رہا سا کی عرض کراں، پھر دل اندر ایک بات آئی ہے کہ یقیناً جتنے بھی احباب، افراد، نوجوان، بزرگ تشریف فرما نے، اوورآل اساں زندگی دے اندر اس بات نو سمجھیا پڑھیا مدر ڈے منایا جاندہ ہے۔ حالانکہ میری بھی ماں ہے، تواڈیاں بھی ماما نے جنہ دیاں ٹر گئیاں اللہ جنت عطا فرمائے، جنہ دیاں ماما زندہ نے اللہ صحت والی، عافیت والی، ایمان والی زندگی عطا کرے۔ ممبر و محراب چوں صرف ماں دی گل ہوئی ہے، اور اگر مین روڈ تے ہونے ہی نکل جائیے، سرخ رنگ دا لکھیا ہوندا ہے کیری ڈبے دے پیچھے ماواں ٹھنڈیاں چھاواں، تھوڑا جہا ہور اگے جاؤ لکھیا ہوندا ماں کی دعا جنت کی ہوا، تھوڑا جہا ہور اگے جاؤ لکھیا ہوندا یہ سب میری ماں کی دعاؤں کا اثر ہے۔ لا کے سارا کچھ پاویں ابا ہی دوے پر اثر ماں دیاں دعاواں دئیے۔ تو بہرحال اگے تھوڑا جہا نکلو لکھیا ہوندا ہے کہ ماں کے قدموں کے نیچے کیے جنت، قدموں ماں کے قدموں کے نیچے جنت، یعنی ہر معاملہ ماں دی عزت، ماں دی عظمت، ماں دا مقام، ماں دا مرتبہ، ماں دی شان، اے تے بڑا سنیا۔ اور پھر ماشاءاللہ اسا خطیبہ نے بھی ممبر و محراب دی اندر یہ بات کہی کہ ماں مری تے رشتے مک گئے، رشتے ہوندے نے ماواں نال۔ حالانکہ گل ایڈی وڈی غلط ہے کہ یہ ماں مری تے رشتے مک گئے۔ حالانکہ اسلام نے جڑے رشتے دسے نے، ادھروں باپ والوں یعنی کہ ددیال، ادھر سسرال، یقیناً یہ رشتے بڑے محترم، بڑے عظیم نے۔ مثال دے طور تے اگر تیرا باپ او دا رشتہ، تیری ماں دا رشتہ، اسی طرح تیری ساس اور تیرا سسر یہ بھی ایک رشتہ، تو بہرحال ماں ٹر گئی، مامے موجود نے تے انہیں ممبر تے آکھیا رشتے ہی مک گئے نے۔ حالانکہ ماں بہت ہوئی ہے نہ تے ماموں مر گیا، اللہ انہوں لمبی عمر دے، یعنی رشتے سارے نے۔ تے میں کی آکھیا کہ ماں مری تے رشتے مک گئے، رشتے ہوندے نے ماما نال۔ اور میرے بھائیوں آؤ یہ تمام معاملات اپنی اپنی جگہ پھبدے نے، سجدے نے۔ باپ زمین دے اندر بہت بڑی ایک عزت دا نام ہے، اور یاد رکھو زمین تے اب راضی عرش تے رب راضی ہے۔ زمین تے اب یعنی کہ باپ، عرش تے پروردگار، صرف کلی ماں نہیں۔ میں جنہ کو مطالعہ کیتا الحمدللہ، جنہ پڑھیا قرآن حدیث نو، ماں دی عزت، ماں دا احترام، ماں دی پرسنالٹی، ماں دا سٹیٹس اپنی جگہ برقرار ہے۔ پر لوگو اے باپ ہووے جیڑا ہاتھ چک لوے رب نو کہہ دے اللہ میرے عبداللہ ساجد نو قرآن دا مبلغ بنا، مینو او دی عزت دی قسم ہے او ہاتھ خالی نہیں موڑ دا۔
یہ کنے آکھیا جدے جیا دنیا دے اندر آیا ہی کوئی نہیں، رب نے انجدہ بنایا ہی کوئی نہیں۔ فیصلہ بادیو ذرا محبت کرے آجے وہ کون ہے؟ آمینہ دے لال جناب محمد۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ انہا زبانہ نو ہمیشہ سلامت رکھ جنہ دیاں زبانہ تے تیرے نبی دی ذات تے درود پڑھیا گیا ہے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ۔ میرے پاک پیغمبر علیہ السلام جنہ دے بارے رب دا قرآن بولیا، اللہ دے قرآن دیاں آوازاں صدامات پیغام آیا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوا۔ میرے پیغمبر نے فرمایا اسا من لیا، اور میرا مسلک میرا عقیدہ ملک صاحب ان لفظات اللہ واسطے غور کرنا، حضرت شیخ محترم انہا دا عقیدہ میرے مسلک دا ایک ایک نوجوان بوڑھا بزرگ ہر ایک دا اندازے کہ دل نبی دے پیار کولو رج دائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لب دائی نہیں، اور سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے ارشاد فرمایا انہا لفظات غور کرنا، فرمایا مسلمانوں انہا گلات غور کرنا، باپ ہاتھ اٹھا لے، باپ نے ہاتھ اٹھائے نہیں، اور باپ دی زبان تے ترانا، باپ نے ہاتھاں دے اندر کیسیاں قسم انج ہاتھ اٹھائے نہیں تے آکھیا کہ یہ اللہ میرا پلاؤں بیٹا عبداللہ، میرا بیٹا اکرم، میرا بیٹا عبد الرحمن، کسے بیٹے دا نام لے کے اے باپ دعا کر دے، باپ التجا کر دے، باپ کہہ دے اللہ میرے بیٹے دیاں فلاں خواہشاں فلاں مراداں فلاں گلہ پوریاں کر۔ اور مسلمانوں مینوں او دی عزت دی قسم جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام باپ دعا کردہ تے اللہ باپ دیا دعاوانو قبول فرما لیندہ۔ باپ دی دعا اولاد دے حق وچ پتر دے حق وچ کدی اللہ رد نہیں جے کردہ۔ یہ کون کہہ رہا؟ سونا محمد۔ مزہ نہیں آیا؟ ذرا درود دی چھل آ جائے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ساری کائنات دے مالک دے پاک پیغمبر دی زبان تے نکلے ہوئے لفظ آ میرے عقیرہ فرمایا زمین تے جدا باپ راضی عرشہ تے اودا رب راضی، زمین تے جدا باپ خوش ہو جائے عرشہ تے پروردگار خوش ہو جاندہ۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ساری کائنات دے سردار نے فرمایا آکھے یا لوگو اے باپ کون ہے؟ جنت دا بہترین دروازہ اوسطو ابواب الجنہ۔ میرے عقیرہ اے کون ہے؟ جنت دا درمیانی دروازہ اے تیرا باپ ہے۔ میرے عقیرہ میں اس جگہ تے عرض کرانگا کہ ماں دی عزت عظمت بہو سے آدھا او ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہو جاندی
چھاو در در دے دھکے پینو انانو مر جیو جس دی ماں میرے اپیرا ایبان زندہ روے اے رول کھول کے اولاد نو رولن نہیں دیندہ میرے اپیرا ایبابے ایدہ دنیا تو جاناو اولاد واسطے اور عورت واسطے بہت بڑی اسمیش تے امتحان دا نامے جیڑا جنت دا درمیانہ دروازہ اے اودو کھلے گا جدوں ایدیاں خدمتاں کریں گا ایدہ احترام تعظیم توقیر کریں گا اور مسلمانوں آؤ سرا انہ لفظاں تے غور کرنا اے کون رب دا قرآن تلاوت کراؤ ایمان تازہ ہو جائے ذرا توجہ کرنا انہ لفظاں مل میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا واہ قرآن تیری عظمت تو صدقے جاؤ میرے اپیرا اے باپے جیڑا بیٹے دے سامنے کھڑا ہو گیا اور بیٹے نے ویکھے آکھے بابا اے تیرا انداز کیسا وے میں تینوں اج دعوت دینا آکھے میں تیاں گلاں کرنا شہزادے آکھے یا آباتی باپ کافر بھی ہوئے نا مشرک بھی ہوئے بڑا چھٹیا پھوکیا ہوئے یہی سمجھ لیا کر اے میرا کون ہے باپ تے باپ ایمیں نہیں ہوندہ سورج دی گرمی برداشت کر رہے ہو اور اے باپ دیاں شفقتہ اگر کسی وقت گرمیاں بھی ہون سختی ہوئے تے باپ دی سختی برداشت کر دنیا اندر اے ہوئیے جیڑا کہندہ شابہ پترا اگے لنگ جا اے نہیں کہندہ پیچھے رہو ہر رشتہ اپنی اپنی جگہ بجائے پر باپ اکو کوشش کردہ اللہ میرے تو میرا بیٹا اگے لنگ جائے عزتہ پا جائے اللہ ہر ایک دے ماں باپ تے رحم فرما ذرا محبت نال آمین کہہ عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا اے باپ جدے دل اندر میں شفقتاں رکھ دیتیاں اے باپ جدے سینے تے اندر میں پیار رکھ دیتا میرے اپیرا دنیا کہتی ہے ماں بڑی محبت کر دیئے ماں بڑا پیار کر دیئے پر میں اسمایا کئی بار اسمایا جمیں دا پیار باپ کر دا دنیا تے اندر کوئی نہیں جے کر دا اویختی صحیح یہ کون ہے جنہیں آوازاں دیتیاں تے کی آکھے آخر اے بھی باپ حضرت نوح علیہ السلام اللہ نال گلاں کیتیاں وقال نوح ربی لا تذر علی الارض من الکافرین دیارا میرے اپیرا ہاتھوں اٹھائے نے آکھے اللہ انہ دا ایسا بیڑا غرق کر انہ کافرانوں نے اس تو نابود کر دے آکھے میرے اللہ انہ نو تباہ و برباد کر دے انہ تیاں نسلہ مٹا دے مکا دے میرے اپیرا سامنے ویکھے جدوں اللہ دی پکڑ آئیے اللہ دا عذاب آیا میرے خالق دی پکڑ آئیے اس طرح سامنے نظر پہیاں یہ کون ہے جیڑا کھڑا نظر آیا میرے اپیرا اے دیاں تربیت میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سب تو پہلی تربیت گا اے ماں دی گود میرے اپیرا میں کئی ماواں ویکھیاں جنہاں نے بھائی نو بھائی تو مروا دیتا میں کئی ماواں ویکھیاں جنہاں باپ دے خلاف بیٹیاں نو اکسایا میرے اپیرا ننیال نال انہاں نو کھڑا کر لیا ددیال دے آمنے سامنے لے آندا آخر تربیت دا اثر اس جگہ تے ماں دیاں تربیت دے بیٹے نو باپ دے سامنے کھڑا کیتا اور باپ بھی کون ہے اولو العظم اللہ دا رسول حضرت نوح علیہ السلام پر آوازاں
दितियां ते दिल अंदर प्यारे इस जुबान के अंदर मुहब्बत ते सबकत मेरे अपीरा अंदाज ते गौर करना जेड़ा अज तेरा बेटा तेनू सताए रोलाए ओनू आ कर देना जेड़ा तेरा बेटा तेनू दुख देंदा ओनू कोला जनाब बुलान तो पिछे हट जाना ओदे नाल बैन खलोन छड़ देना घर चों अलग कर देना पर ए बाप अलग करके भी परेशान ते बेकरार रहिंदा इस जगह ते की होया जदों सामने आया ते फौरन आवाज़ां दित्तियां ने आखे आइया पुनैया मेरे अपीरा इहदे अंदर मुहब्बत है इहदे अंदर प्यार है बाप दा इहदे अंदर बाप दियां लताफत वालियां आवाज़ां और लुत्फो सरूर ते मुहब्बत भरे आओ ये ऐसा जाम है मेरे अपीरा आवाज़ मारिए आखे आइया पुनैयर कम माना आवाज़ां दित्तियां इस आवाज़ अंदर प्यारे ओ मेरे शहजादे आ जाओ ओ मेरे लाल आ जाओ इधरों आवाज़ां दित्तियां आवाज़ां ते जवाब अंदर की आखे आओ आंदा काला आवी मेरे अपीरा एक फरमा बरदार एक ना फरमान ओ मुसलमानों जेड़ा फरमा बरदार ओ कवेगा या आबादी ओ थप्पड़ का के भी प्यार दा अंदाज रखेगा ओ बाप तो ठुड्डे खा के भी आखेगा अब्बू जी तुसी मेरे बाबा हो जो दिल करदा कर लो लेकिन मेरे बाप हो मेरे अपीरा इना फरमान इन्हें बाप नो बाप आखना गवारा ना कीता बाप नो बाप कहना पसंद ना कीता कुरान कह रहा इन्हें आखिया काला आवी बाप ने आखिया बच जाओ ओ मेरे लाल आ जा आज मेरी कश्ती दे अंदर सवार हो जाओ और मेरे शहजादे आ जाओ अल्लाह दा अजाब आन वाला अल्लाह दी पकड़ आने वाली है आज कोई भी नहीं बच सकेगा एक कोई बचेगा इल्ला मर रहीम जिदे ते अल्लाह रहम करेगा जिदे ते अल्लाह रहमत करेगा वही बचेगा बाकी कोई नहीं बच सकेगा और मुसलमानों इस जगह ते अंदाज वेखे आओ इन्हें आखिया काला आवी एलांगा जबलिया सिमुनी मिनल मा रहमत हमेशा जिदी वसी है वो कौन है आवाज़ नहीं आई जुमा इत्थे पढ़ांदा होए अब्दुल्ला साजिद अब्दुल्ला अल्लाह दा बंदा साजिद ओनू सजदे करन वाला ते आवाज़ अल्लाह दे नां दा जवाब भी ना आए तेरे मेरे ते हमेशा रहम कौन करदा है फिर बोल जरा कौन करदा है अल्लाह ते ताई ते फिर आखिया ना कहन वाले ने रहमत दा दरिया इलाही रब दा कुरान कुरान दी आवाज़ मेरा मौला कह रहा व रहमती वसियत कुल सही इस वास्ते बाबा जी ने आखिया रहमत दा दरिया इलाही ते हर दम वगदाई तेरा ते जे कतरा दे दे मैनू ते कम बन जांदाई मेरा ओ एक गुनाह तेरा लोकी वेखन मुसलमानों सारा गल थे गौर करना एक गुनाह तेरा लोकी वेखन ते मन देस निकाला ओ लाख गुनाह
تیرے اللہ ویکھے تے پردے پاون والا ایتھے منظر بن گیا آکھے بابا ایتھے نہ اب آکھے آئے نہ ابو آکھے آئے نہ ادب دا رشتہ نہ احترام دا رشتہ آندہ قال سآوی الى جبل یعصمنی من الماء آندہ او جڑا پہاڑے اے جوتی پہاڑ دیاں چوٹیاں تے چڑھ جاواں گا اتھے کیڑا پانی ہونا میری جان بچ جائے گی انہیاں گلاں کیتیاں تے پھر آکھیا ہو پترا انج نہ کر اس طرح دنا تریریاں نہ کر او دی وجہ میں او دا نبی رسول پیغمبر آجا میری کشتی اندر سوار ہو جاؤ واہ قرآن تیری عظمت تو صدقے جاؤں وحال بینہم الموج فکان من المغرقین ادھروں گلاں ہو رہی نے باپ بیٹے دیاں بیٹا سخت لہجہ انداز غلط اور یاد رکھو جڑے ماں باپ دے فرما بردار ہوندے نے او کدی ڈوب دے نہیں جے کدی ڈوبے ماں باپ دے فرما بردار ہمیشہ میں تر دے ویکھے نے میں عروج اندر ویکھے نے عزت اندر ویکھے نے تے جنہ دا ماں باپ ناراض ہو جائے انہوں نے میں کدی تر دیاں نہیں ویکھیا لیکن گل ایتھے کی ہے بیٹا نا فرمانے تے باپ پھر بھی آندا آ جا دور نہ جا اللہ مینوں تینوں قرآن دی دولت نال ہمیشہ مالا مال فرمائے پھر کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے اراد ادوں سامنے ویکھے آؤ بیٹا زمین دی طرف گیا پانی دی تھپوچ لپیٹ دے اندر آیا تے رب دا قرآن اعلان کر دے حضرت نوح علیہ السلام تے دل اندر خیال آیا آکھے یا اللہ اے میرا پرسند میں تیرا پیغمبر آؤ میرے اراد قرآن دی تلاوت کراؤ نوح ربہ میرے اپیرا انہا لفظات غور کر لے ان ندا کون لگا رہے ہیں یہ کون جڑا پکار رہے ہیں یہ کون جڑا آوازاں دے رہے ہیں اللہ دا نبی 950 سال اللہ کی توحید دا پرچار کرنے والا دعوت خدا بندی دین والا آج آوازاں دے رہے ہیں آکھیا میرے شہزادے آ جاؤ یہ نہیں آیا تے نہیں بچے آؤ ادا پیڑا غرق ہو گیا ہاتھوں اٹھائے تے کی آکھیا ونادا نوح ربہ فقال ربی ان ابنی من اہلی وان وعدک الحق میرے ابیرا ایک کون جڑا صدا لا رہے ہیں اللہ اے میری اہل وچوں اللہ اے میرا شہزادہ اللہ اے میرا جگر پارا تے لختے جگر اللہ جی انہوں معاف کر دیتا جائے اللہ دا جواب کیا آیا فرمایا یا نوح انہو لیس من اہلک میرے پیارے آؤ اے تیرا فرما بردار کوئی نہ اے تیرا با ادب کوئی نہ اے تیری تعظیم توقیر نہ کر دارے آؤ اے سالم تے سالمہ واسطے میرا کوڑا تیار ہے آکھیا میرے نو اے تے واسطے دوبارہ التجا نہ کرنا اے تے واسطے گرے آساریاں نہ کرنا اے تے واسطے میرے کلوں
سوال نہ کرنا یہ واسطے سوال کریں گا میں تیرے نال ناراض ہو جاواں گا میرے اپیرا آخر باپ اس نام فرمان واسطے بھی ہاتھوں اٹھائے تے باپ نے اٹھائے نے فیصل آباد تے رہن والو میرے پیغمبر تے غلامان دے غلاموں سرا انہاں لفظات تے غور کرنا یہ کون ہے جیڑا آیا آندہ بابا جی آکھا او میرا یوسف گل کیے آکھیا میں تو ہاڈے نال گل کرنی چاہنا یا ابتی انی رأیت احد عشر کوکبا میرے اپیرا ایک کون ہے حضرت یوسف علیہ السلام میں صرف اشارہ عرض کر رہا ہوں خواب آیا تے باپ نال بیٹھ گیا باپ نال گلا شروع کر دیتی آکھیا بابا میں تیرے نال اپنا خواب دسنا چاہنا خواب شیر کرنا چاہنا آکھیا شہزادے آ کر آکھیا یا ابتی انی رأیت انداز تے غور کرنا یا اباتی کی مطلب ابو جی اس طرح حضرت نوح علیہ السلام آکھیا میرے یا شہزادے آؤ میرے یا بیٹے یا میرے لال میرا پتر آ جاؤ اس طرح ادھے اندر بھی پیارے انہا لفظاں دے اندر یا اباتی اباتی میں وکھیا انی رأیت احد عشر کوکبا میں ویکھیا کہ 11 ستارے مینوں سجدہ کرتے نظر آئے نے میں ویکھیا چاند تے سورج میرے سامنے جھکے ہوئے نظر آئے نے واہ باپ تیری عظمت تو صدقے جاواں اے باپ جنے آکھیا یا بنیا اللہ دا واسطہ ذرا لفظات تے غور کر آکھیا یا بنیا لا تقصص الرؤيا کا سبحان اللہ قرآن تے پڑھ دینے افصاح بھی بھائی عبداللہ میرا پیارا بھائی قرآن تے پڑھ دے قرآن تے سارے ہی پڑھ دینے اللہ سب دا قرآن سنانا قبول فرما لے یقین کرو تواڈے کول تے ہے ہی صرف قرآن تے سونے نبی دا فرمان فیصل آباد اندر کھڑا ہاں تے گل یاد آئیے تو انہوں بھی آ جائے گی میں قرآن دی تلاوت کروں گا انشاءاللہ وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ فلولا أنه كان من المسبحين للبس في بطنه للبس في بطنه إلى يوم يبعثون قرآن تیری عظمت تو صدقے جڑے تینوں پڑھ گئے اللہ انہاں دے درجات بلند فرما دے حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ حضرت یزدانی شہید حضرت علامہ شہید قرآن پڑھن والے پڑھ گئے اللہ انہاں دیاں قبراں تے اپنی رحمت دی برخہ نازل فرما اے بھی قرآن تے قرآن تیری عظمت تو قربان غور کر لفظاں تے پتر خواب نہ دسی دل وچ گل آئی کہ پترا میں تیرا باپ ہاں تیری خواب اگاں نکل دی جائے گی شیطان دھال آ لے گا شیطان کوئی نہ کوئی تیرے بارے پلانی کروائے گا اللہ اکبر اے باپ ہی ہے
جنہوں مستقبل دا خیال ہے اللہ ہر ایک دے باپ تے رحمتہ فرما. ذرا توجہ کرنا، اے بھی باپ ہے پریشان بے قرار، رب نال گلہ کیتیاں، ذرا توجہ، اللہ عمل دی توفیق عطا فرما. عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا. ذرا توجہ کرنا ہے نا لفظ عمل اس طرح سامنے کھڑا نظر آیا. آکھے یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. میرے اپیرا حضرت ابراہیم علیہ السلام اس طرح باپ دے سامنے آئے نے تے باپ نے جناب گلاں کیتیاں. آکھے بابا میں تیرے نال گلاں کر رہا ہوں، حضرت شیخ صاحب تو سوال کرنا اور خود بھی پڑھ لینا. سورہ مریم تے 15واں 16واں پارا رب دے قرآن نے دسیا، ایک دفعہ نہیں جتنی بار آوازاں دیتیاں نے. آکھے یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. میرے اپیرا اسی طرح گلاں کر دیا کہ یا آباتی انی اخاف، یا آباتی میرے اپیرا اے باتاں ہو رہی نے تے باپ نال گلاں کیتیاں جا رہی نے. اج باپ نے آوازاں دیتیاں. آکھے ابراہیم جی، آکھا بابا جی کی گل ہے؟ فرمایا میں تینوں کہنا چاہنا جڑے معبود نے گلیاں بازاراں تے اندر لے جاؤ، انہاں نوں سیل کر کے آؤ، انہاں نوں فروخت کر کے آؤ. اے نہیں آکھیا کہ میرا پروردگار اللہ ہے، یہ نہیں آکھیا کہ میں تے مندا ہی نہیں انہاں نوں، میں پوجدا ہی نہیں، میں انہاں دی عبادت کردا ہی نہیں. اوتھے باپ نے آکھیا لے جا، ویچ دے. انہاں نوں پھڑ لیا، چک لیا تے کدھر ٹر پے؟ گلیاں چ. پھیری دین والے نوں پتہ پھیری کیویں دئی دی ہے، تے گلیاں دے اندر چکر لگا رہا تے آواز کی دے رہا. ذرا توجہ کر، اللہ سانو ماں باپ دا با ادب بنا دے. پھر کہہ دو تے پھر کی ہویا؟ گلی گلی وچ دیوے ہو کا، گلی گلی وچ دیوے ہو کا تے ابراہیم ربانا لوٹا کر، لوٹا کر جس نار جہنم جانا. او مسلمانوں گل تے غور کرے آجے، انہاں گلیاں دے اندر آوازاں لا رہا ہے. اے کون ہے جڑا صدا لا رہا ہے؟ اے دا نام ابراہیم ہے، اے تے اللہ دا خلیل ہے. میرے اپیرا اے کون ابراہیم ہے جدے بارے میرے اللہ کے وفادار ہے؟ اے سچا ابراہیم ہے، حضرت ابراہیم علیہ السلام. انہاں گلیاں بازاراں چوں واپس آئے نے. آکھیا ابراہیم جی، آکھاں بابا گل کی ہے؟ فرمایا میں کہنا باز آ جاؤ. لَئِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا. جے تو باز نہ آیا میں تینوں مار مار کے لہو لوہان کر کے تینوں رجم کروا دیاں گا، کر دیاں گا. تینوں معافیاں کوئی نہیں ملن گیاں. بالآخر وقت آیا. آکھیا ابراہیم جی بابا کی گل ہے؟ فرمایا ابراہیم میرے گھر چوں نکل جاؤ، میرے
گھروں ٹر جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے اے نہیں آکھیا تو نکل جاؤ میں تیری گردن تھن تو جدا کر دیاں گا، اے نہیں آکھیا کہ تو میرا باپ نہیں جی میں اج بندے کہہ دیں نے اللہ معاف فرمائے۔ آکھیا بابا تسا آکھیا ٹر جا، قال سلام علیکا، میرے بابا میں نکل پہ آؤ، او میرے شہزادے بزرگا میں ٹر پہ آواں۔ ادھرو آواز آئیے قال سلام علیکا، جدو سلام کر کے ابراہیم علیہ السلام اس طرح نکلے چلے تے ٹرے پچھو آواز آئی، آکھیا ابراہیم ایک گھروں کڈ کے آوازاں دین والا کون ہے؟ اے بوڑھا باپ تیرا باپ ہے، ابراہیم کتھے جائیں گا، کدھر جائیں گا، کون ہے جڑا تیرا سہارا بنے گا؟ ہر پاسے تیریاں مخالفتاں ہی مخالفتاں، ہر پاسے تینوں مارن والے، ہر پاسے تینوں چلان والے، تیرا نہ کوئی اپنا نہ بیگانہ اپنا، اپنے بھی تیرے نہیں بیگانے تے اگے ہی بیگانے نے شہزادے آؤ، او میرے لالا جا۔ حضرت ابراہیم آکھیا بابا جدے واسطے جا رہے آواں، جدے بل جا رہے آواں، او جانے تے ابراہیم جانے۔ باپ نال مقابلہ نہیں کیتا، متھا نہیں لایا، سختیاں نہیں کیتیاں۔ یاد رکھو میرے سہنے نبی، میرے پیارے نبی، ساری کائنات دے سردار، آمینہ دے لال جناب محمد، حکمن فرمایا او میرے صحابی جی اللہ دے رسول، فرمایا تو تے تیرا مال تیرے باپ دا ہے، تو اور تیرا مال تیرے باپ دا ہے، باپ اگے افوی نہ کرن۔ عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ پندماندے نے جدوں تک میرا باپ زندہ رہا میں مکان دی چھت تے ہی نہیں چڑھیا۔ ادب اس چیز دا نام یہ کون ہے؟ حضرت عمر، آخری واری کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ عمر سامنے پتر آ گیا، عبداللہ ابن عمر کھڑے نے، عمر فرما رہے نے بیٹا اپنے گھر والی نو طلاق دے دے۔ کی کر دے؟ طلاق دے دے۔ جس طرح ابراہیم علیہ السلام کیا سی چوکھٹ دہلیز بدل دے۔ قاری صاحب کہندے ہوندے سن ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے پر آوندی اس نو جس دے دل دی صفائی ہے۔ جواب آیا بابا میرا تے میری بیوی دا بڑا سوہنا وقت گزر رہا ہے، بڑی انڈرسٹینڈنگ ہے، بڑا اچھا ماحول ہے گھر دا۔ حضرت عبداللہ ابن عمر ذرا کہہ دو، پھر کہہ دو تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا۔ اس عمر دے کولوں گل سنیے، ابن عمر آئے نے میرے نبی دی خدمت دے اندر، آکھیا سونیا
میں تے میری بیوی دے بڑے اچھے دن گزر رہے نے، میرے محبوب باپ نے آکھیا ہے طلاق دے دے، میرے نبی آکھیا ہے او میرے عبداللہ یا عبداللہ جی یا رسول اللہ، فرمایا جی میں باپ آکھے آئے او میں کر لے، جو باپ کہہ رہے ہیں او کر، جو باپ نے حکم دیتا ہے او من، کیوں؟ باپ دی رضا وچ اللہ دی رضا ہے۔ اس واسطے یاد رکھو ساری دنیا دا تخیل تصور اپنی جگہ تے، اور اساں بھی زیادتی کیتی، تاندلی کیتی کہ جنت صرف ماں دیاں پیرا تھلے وے، حالانکہ مکی مدنی سرکار فرمایا کہ جنت انہاں دوواں دیاں پیران دے وچ۔ او کون نے دوویں؟ ایک باپ ہے، دوجی ماں ہے۔ 100 ہتھ رسا سرے تے گنڈ، تیری ماں دی اگر جنت ہے تے او بھی اے دے قدمہ چاہیے۔ اس واسطے باپ دی اہمیت مقام نو سمجھو۔ اللہ سانو سارے آنو باپ دی عزت ادب احترام کرن دی ہمیشہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میرے پیارے بھائیوں، بزرگوں، عزیز دوستوں، جڑے دوست احباب میرے تو واقف نے، باخبر نے، انہوں نے علم ہے کہ مالک الملک دی توفیق او دے فضل و احسان نال الحمدللہ ثم الحمدللہ 27-28 سال خطابت دی دنیا دے اندر میں کدے چندے دی اپیل نہیں کیتی، نہ مسجد نہ مدرسے لی کدی بھی۔ اور شیخ صاحب نو علم ہے کہ میری عادت ہے کہ پورے پاکستان دے اندر الحمدللہ بلکہ اور کنٹریاں دے اندر بھی رب نے توفیق دیتی ہے، اج دن تک کسے کو مطالبہ ڈیمانڈ نہیں کیتی کہ انہیں پیسے دیو گے تاں جلسے تے آواں گا، انہیں خرچ کرو گے تے میں تواڈے کول آواں گا، کدی زندگی چ نہیں ہویا۔ مجبوریاں چاہ نکھڑیندیاں ہن بس نال نکھڑدا کوئی نہیں، ساری ہری ہوئی کھیڈ نصیباں دی دن عید دے لڑدا کوئی نہیں۔ میں اج اپنا جمعہ چھڈیا سی کہ شیخ صاحب دی انتظامیہ با اصول بھی ہے، با وفا بھی ہے، با وقار با ہمت بھی ہے، تے مینوں مایوس نہیں کرے گی۔ بالخصوص اللہ دی ذات تے توکل بھروسہ، اور صبح دی نماز تو پہلے اے عزم کرنا کہ اج میں انشاءاللہ شیخ عبداللہ ساجد صاحب پیچھے جمعہ پڑھاں گا تے انتظامیہ جانے تے میں جانا۔ شیخ صاحب نے بہرحال میرے تے او احسان کیتا ہے جدی اللہ انہاں نو جزا دے گا، واللہ یحب المحسنین، اللہ ہی انہاں نو پسندیدہ بنائے گا اپنا۔ تو میری مختصر عرض ہے کہ جامعہ روضۃ الایمان اے کھرڑیاں والا قریب ہے تواڈے، کوئی دوست ویکھ کے کرنا چاہے۔ شیخ صاحب الحمدللہ منظر ویکھیا سارا کلاس روم بچیاں دا، انہاں نے ویکھیا الحمدللہ ثم الحمدللہ۔ میں انہوں جس طرح بھی بنایا بن گیا، امید سی کہ اللہ مدد کرے گا، اور اج بھی امید تے ہی ہاں۔ تو بہرحال 2 لاکھ روپیہ او دا قرض ہے،
मदरसा सदका खैरात ज़कात जो अल्लाह दिता है उहदे चों तुसीं दे सकदे हो। नंबर 1 10 पखे उस क्लास रूम वास्ते चाहिए ने। 10 पखे तालब इल्मां दी जिहड़ी ओह क्लास रूम बने आ उहदे वास्ते चाहिए ने। अपने माँ बाप दे मरण तो बाद जिहड़ी औलाद नेकियां दे काम करदी उन्हां वास्ते यकीनन बड़ा ही अच्छा ये मौका है कि वह अपने वालिदैन दे इसाले सवाब लई सदका जारिया समझ के, मैं ना मैनू चंदा इकट्ठा करना आउंदा ना मैनू अपील करनी आउंदी है, लेकिन ये मैं गल जरूर कहांगा कि मैं अल्लाह वास्ते तुहाडे कोलों मंगन आया जे। अज मैं सिर्फ मंगन नहीं आया, बस सिर्फ मंगन सवाल करन आया ते तुसीं देना अल्लाह दे दिते होए विचों, ते अल्लाह तुहानूं दिता उहदे विचों तुसीं मेरे नाल मुआवनत करनी है। कोई अपील करन दा पता नहीं ते फिर ये मेरी आदत भी नहीं कि जी इन्ने दोगे तो मैं जुमा छड्डांगा। नहीं भाई, मैं तुहानूं अपने आप तंग नहीं करना। मैं ठीक सिर्फ घड़ी दे टाइम ते 2 मिनट अपील करांगा, सिर्फ 2 मिनट, क्योंकि तुसीं देना अल्लाह वास्ते। अल्लाह तुहानूं तौफीक देनी है, तुसां देना है। ते ये भी सुन्नत जे, मेरी गल याद रखो कि मिंबर ते अपील करना फिर आके देना, ये भी सुन्नत है। नबी पाक अपील कर दे ते सहाबा दे देंदे उठ के, ये ना कहिंदे कि जुमे तो बाद या फलां वक्त या फलां टाइम ते देंगे। माशाअल्लाह अल्लाह इन्हां बच्चियां नूं सलामत रखे, अल्लाह इन्हां नूं जज़ाए खैर अता फरमाए। और मैं बड़ी मुहब्बत लैके आया जे, बड़ा प्यार लैके आया। बाहर दोस्त बैठे ने और शेख साहब की मौजूदगी के अंदर मैं अपना जुमा छड्डिया सिर्फ इस वास्ते कि मैं उत्थे पढ़ांगा। कुछ नूं मेरे ते तरस आएगा, मेरे अल्लाह नूं भी मेरे ते तरस आएगा। मौलवी वास्ते सब तो औखा काम है अपना जुमा छड्ड के ते खतीब दे अगे बहना, जिहड़ा कि मेरे प्यारे भाई अब्दुल्ला साजिद साहब माशाअल्लाह बैठे ने। और यकीन करो हुंदा कि मैनूं जेल जाना वारे च, किसी पीछे जुमा पढ़ना नहीं वारे च। और मैं बड़ी खुशी नाल आया कि मेरा भाई मेरे वास्ते सिफारिश करेगा ते बड़ी वधिया सिफारिश रहेगी। एक हदीस सुन लो मुख्तसर जी। नबी पाक ने सहाबी नूं घल्लिया, तेरी शादी करनी है ते जा हजरत उस्मान कोल, अली कोल, अब्दुल रहमान इब्ने औफ कोल। ये सुन्नत है कि अगर कोई खतीब आ जाए या खतीब घल दे किसी जमात कोल किसी नूं, मैं बनफसे नफीस आया। नबी पाक दे सहाबी उस्मान ने उस जगह ते की कीता कि 200 दिरहम दिते, 100 नाल अजाफी दे दिता। हजरत अली कोल गए 200 होना, अब्दुल रहमान ने भी 200 दे दिता। नबी पाक ने कहा अल्लाह उन्होंने जजा दे जिन्ना मेरे सफीर की कदर की है, यानी मैं घलिया तो उन्हें कदर की। मेरे भाईओ थोड़े 10-10, 500, 1000, 500 नाल अगर मेरा वक्त गुजर जाए, टाइम गुजर जाए, क्योंकि तुहाडा हमसाया वा गवांढी आ और यकीनन आस उम्मीद ते आया, ते मेरे प्यारे भाई अगर अपने मुँहों कहिंदे ते असर ज्यादा होना सी। क्यों? खतीबों ने जुम्मा ओ पढ़ाते, तुसा मज़ा ज्यादा लेना सी। सुबहान अल्लाह, माशाअल्लाह, अल्हम्दुलिल्लाह, अल्लाह अकबर तुसा ज्यादा कहना सी। साडे वर्गे जेड़े आके एवें उत्तों दी छापा मार लेंदे ने, गल ठीक नहीं। कदी कदी इस तरह पढ़ भी लेना चाहिए। और हकीकत बात है कि मैं जुम्मा पढ़न आया सा, खुतबा सुनन आया सा, लेकिन मेरे अल्लाह की मर्जी गालब है। हजरत शेख साहब का ज़रफ बड़ा और उस तो बड़ा ज़रफ मेरी इंतजामिया का कि जिन्होंने माशाअल्लाह दिल खोल के मुहब्बत नाल कबूल फरमाया। तो मैं इत्थे गल करांगा हजरत शेख साहब नूं कि शेख साहब एवें दे दोस्त, एवें दियां जमातां, एवें दी इंतजामिया रोज़ रोज़ नहीं लभदी। इन्हां नाल प्यार करिया करो, तुहाडे प्यार की इन्हां नूं बड़ी ज़रूरत है, बड़ी मुहब्बत है। पहला जमातां बड़ा प्यार करदियां, जो बंदा टिकिया होए ना किसी जगह ते जुमा पढ़ा रहा होए, ते बाहरों जमातां बड़ा कहिंदियां ने जनाब साडे कोल आओ, इंज हो जाएगा, आ हो जाएगा, आ हो जाएगा। जो बंदा तुर जाए तो फिर अगले भी किधर आए जी हजरत, तुहानूं किन्ने आख्या सी उन्हां नूं छड्डो। फिर ये मामले बनते जे। अल्लाह इन्हां नूं तुहाडी कदर करन दी तौफीक दे और तुहानूं अल्लाह इन्हां नाल प्यार दी तौफीक अता फरमाए। उलमा बहुत बड़ी इज्जत की जगह ने, अल्लाह इन्हां नूं सलामत रखे। आखिर ते फिर मैं कहांगा कि कोशिश करे जे कि मेरा मान रह जाए। मेरे प्यारे दोस्त ने कहा कि मेरा बेटा तलहा रहमान
او دے واسطے دعا فرماؤ کہ مالک الملک انہوں رزق حلال نصیب فرمائے، اور اللہ پاک او دے واسطے کاروبار جان مال تے ہمیشہ رحم فرمائے۔ اور اسی طرح ایک دوست نے کہا کہ میرا بھائی وفات پا گیا ہے، دعا فرماؤ کہ اللہ رحیم و کریم انہوں نے جنت الفردوس عطا فرمائے۔ اور اسی طرح میرا شوہر او دے واسطے دعا فرماؤ کہ اللہ نو ہدایت عطا فرمائے، جس بہن دا میرے پیارے بھائی طیب ربانی صاحب حضرت العلام فضیلت الشیخ بیمار نے، دعا فرماؤ اللہ طیب ربانی صاحب نو صحت والی عافیت والی زندگی عطا فرمائے۔ جزاکم اللہ خیرہ، بارک اللہ، اللہ تو سارے نو سلامت رکھے۔ اور ایک دوسرے واسطے حاجی منظور صاحب انہاں دے والد محترم مالک حقیقی کول جا چکے نے، دعا فرماؤ اللہ انہاں دے درجات بلند فرمائے، اللہ انہاں دی قبر دے اندر اپنی رحمتاں دا نزول فرمائے، اللہ انہاں دی قبر نو روضۃ من ریاض الجنہ بنائے۔ اللہ جتنے بھی اس جگہ تے اس مجمع اندر موجود نے، اللہ میرے پیارے بھائی ملک فہیم صاحب لوکی تے سیدہ دی سین نو سلام کر دے نے، میں تے ملکہ دی میم نو سلام کرنا۔ ماشاءاللہ میری ماں نے وعدہ کیتا ہے کہ انشاءاللہ جمعے تو بعد میں ایک پکھا دے دیاں گی، دعا فرماؤ انہاں دے جنہیں آئز و اقربہ دنیا تو جا چکے نے، اللہ انہاں دی قبر وال جنت دی کھڑکی کھول دے۔ بہت بڑا صدقہ جاری ہے پکھے والا، اللہ قبول فرما لے۔ تو میں دعا کرنا آمین تسی کہہ دیا جی اللہ اس مجمع دے اندر جتنے بیٹھے نے جنہ جنہ دے ماں باپ تیرے کول آ چکے نے، اللہ انہاں دیاں قبراں نو روضۃ من ریاض الجنہ بنا دے، اللہ انہاں دیاں قبراں نو ٹھنڈیاں کر دے، اللہ انہاں دی قبر تے اپنی رحمت دی برخہ نازل فرما دے۔ ایک بی بی نے کیا پکھا کوئی بیبا نہیں کہ بیبیاں نے اگے نمبر لے جانا، ماشاءاللہ دو ہو گئے اور تین ہو گئے اور چار اور ماشاءاللہ ساڑھے بھائی ملک فہیم صاحب انہاں دی والدہ محترمہ نے ایک پکھے دا اعلان کیتا ہے، پہل ہوئی ہے خواتین والوں، ٹھیک ہے نا؟ چلو میں اٹھ کے کیا ہے تے تساں چلو محسوس کر لیا۔ ادھر ایک بھائی نے کی نام ملک تارک صاحب ایک پکھا انہاں نے کیا دیتا، دو ہو گئے نے۔ ادھر ایک بھائی سن، چلو جی نام اللہ ہی جانتا ہے، تین ہو گئے نے۔ ایک اور بھائی کی نام ہے، چار ہو گئے نے، اور چار ہوئے نے جیتے اور کہڑا بندہ ہے باہر سے نے پینتن پاک تے کرو کیوں جی نہیں کرو ایک پانچ تے کرو نا، چلو اچھا بھائی کہتے دو کر دینے ہیں جی، چھ ہو گئے جی، دو ایک ادھروں تے ادھروں سات ہو گئے جی، تو ہوں تو پھر 10 ہوئے کھلوتے نے۔ لو جی باہر ایک بھائی نے کیا ایک پکھا 8 ہو گئے جی، اور کر دیو 10 پورے کر دیو، کرو ہمت، یہ صدقہ جاریہ ہے انشاءاللہ۔ 9 ایک پکھا 2 1 9 ہو گئے نے۔ آخری خوش نصیب کیڑا ہے ماشاءاللہ، لو جی 10 ہو گئے جی۔ یقین جانو ادا اجر تانوں اللہ اینا دینا ہے کہ تسی نقد و نقد ہی ویکھ لیا جے کہ انشاءاللہ تانوں اللہ کنا صلہ دیندا ہے تے کنا اجر دیندا ہے، ادھار نہیں، نقد و نقد ہی تسی ویکھیا جے کہ اللہ تانوں کنا صلہ دیندا ہے۔ تے دعا کرو ہاں کہ اللہ مینوں اج اے توفیق دتی اگوں اپنے غیب دے خزانے چ ہی دوے تے میں انج نہ ہی کراں۔ ایک واری سارے آمین کہہ دو ہاں میرے واسطے بھی۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا
يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم أعز الإسلام والمسلمين اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين اللهم انصر الإسلام والمجاهدين اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر لا إله إلا الله. सफ़ा दुरुस्त कर लो स्पीकर की आवाज़ थोड़ी जी प्यारे भाई उच्ची कर दो जिन्होंने दोस्तों के मोबाइल चल रहे हैं वो मोबाइल बंद कर दो अपने खालिक मालिक नाल राबता मजबूत कर लो तो हमेशा नहीं कर लो। अल्लाहु अकबर अल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سبحانه. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. التحيات لله والصلوات. اللهم السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. أستغفر الله أستغفر الله أستغفر الله.
بھائی بیماراں واسطے خصوصی دعا فرماؤ، اور جڑے ساڈے اعز و اقربا دنیا تو جا چکے ہیں انہاں واسطے بخشش مغفرت دی دعا فرماؤ۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، یا حی یا قیوم لا الہ الا انت برحمتک نستغیث، یا اللہ یا رحمان یا اللہ یا رحیم یا اللہ یا کریم یا ذا الجلال والاکرام۔ الہی اسی تیرے گناہگار بندے ہیں، اپنی رحمت دے نال اپنے خاص کرم فضل نال ساڈے سارے تے رحم فرما دے۔ میرے مالک بے اولاداں نو نیک اولاد عطا کر دے، اپنے مقروض بندیاں نو اللہ قرضے تو نجات عطا فرما دے۔ میرے مولا جتنے تیرے بندے بندیاں بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اے اللہ جڑے تیرے بندے اس دنیا تو جا چکے ہیں انہاں دی بخشش مغفرت فرما۔ اللہ انہاں دیاں قبراں تے اپنی رحمت دی برخا نازل فرما۔ میرے مولا اہل اسلام اہل ایمان دی ہمیشہ مدد فرما۔ فلسطین دے مظلوم مسلمانہ تے رحم فرما۔ میرے مالک اپنے رحمت کرم فضل دے ہمیشہ لئی دروازے کھول دے۔ اللہ گرمی دی شدت جڑی ہے انہوں تھوڑا جہا کم کر دے۔ میرے مولا سخت گرمی دی لہر نو ختم فرما دے۔ میرے اللہ تیرے بندیاں تیری رضا واسطے تعاون کیتا ہے، تو قبول فرما لے۔ میرے مولا انہاں دے جان مال چند برکتاں ہی برکتاں فرما دے۔ بے نیاز بادشاہ جنہ تیری رضا واسطے خرچ کیتا ہے اللہ تو قبول فرما لے۔ جو نہیں خرچ کر سکے اللہ انہاں دے جان مال تے ایسی رحمت فرما کہ انہاں نو توفیق بھی دے اور مال بھی عطا کر۔ میرے مولا میرے شیخ دی محبت قبول فرما، اللہ انتظامیہ دی شفقت قبول فرما۔ میرے مولا معزز سامعین تے رحمت فرما، اللہ میریاں ماما بہنا بیٹیاں تے رحمت فرما۔ اللہ ہر ایک دی اپنے غیب دے خزانے چو مدد فرما۔ اللہ انہاں دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما۔ اللہ اپنی رحمت نال انہاں دیاں ضرورتاں پوریاں فرما۔ اللہ انہاں دی دین و دنیا بہتر بنا۔ جنہ دے ماں باپ فوت ہو چکے نے بے نیاز بادشاہ انہاں نو جنت الفردوس عطا فرما دے۔ میرے شیخ تے رحمت فرما، انتظامیہ تے رحمت فرما۔ مولا اسی تیرے بندے ہاں، سانو اپنے غیب دے خزانے چو عطا کر دے۔ اللہ اپنی رحمتاں دے دروازے کھول دے، اللہ اپنے کرم دے دروازے کھول دے۔ عالم اسلام دی مدد فرما، قومی سلامتی دے اداریاں دی مدد فرما، حفاظت فرما۔ اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ انو آباد کرن والے انو آباد فرما، انو بنان والے انو آباد کرن والے ادیاں بنیاداں رکھن والے بے نیاز بادشاہ جڑے تیرے کول آ چکے نے انہاں نو جنت الفردوس عطا کر دے۔ اللہ اس مسجد دے منتظمین، اس مسجد دے معاونین دے کاروبار جان مال رزق وچ برکتاں فرما۔ اللہ میرے پیارے بھائی خطیب اسلام دی خطابت اندر برکت فرما، شرح صدر فرما۔ اللہ سامعین دی حاضری قبول فرما، ماما بہنا بیٹیاں دا آنا قبول فرما۔ اللہ ہر ایک دی بیٹی دے لیکھ نصیب اچھے بنا، ہر ایک دی بیٹی دے مقدر سوہنے بنا۔ ساڑھے تے رحم فرما، ساڑھے تے کرم فرما، ساڑھیاں ضرورتاں پوریاں فرما۔ فصل اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین برحمتک۔ جزاکم اللہ خیرا، بارک اللہ۔ فلولا انه كان من المسبحين للبس في بطنه للبس في بطنه إلى يوم يبعثون۔ قرآن تیری عظمت تو صدقے جڑے تینو پڑھ گئے اللہ انہاں دے درجات بلند فرما دے۔ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ، مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ، حضرت یزدانی شہید، حضرت علامہ شہید قرآن پڑھن والے پڑھ گئے، اللہ انہاں دیاں قبراں تے اپنی رحمت دی برخا نازل فرما۔ اے بھی قرآن تے قرآن تیری عصمت تو قربان، غور کر لفظاں تے پتر خواب نہ دسی،
دل وچ گل آئی کہ پترا میں تیرا باپ ہاں، تیری خواب اگاں نکل دی جائے گی، شیطان دھا لا لے گا، شیطان کوئی نہ کوئی تیرے بارے پلانی کروائے گا۔ اللہ اکبر، اے باپ ہی ہے جنہوں مستقبل دا خیال ہے،